كلما دخلت أمة لعنت أختها حتى إذا اداركوا فيها جميعا قالت أخراهم لأولاهم ربنا هؤلاء أضلونا فآتهم عذابا ضعفا من النار قال لكل ضعف ولكن لا تعلمون وقالت أولاهم لأخراهم فما كان لكم علينا من فضل فذوقوا العذاب بما كنتم تكسبون صدق الله مولانا العظيم اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد محترم بزرگوں، دوستو، نوجوان ساتھیوں، عزیز بھائیوں، آپ حضرات کی خدمت وچ مسئلہ الہ اس کی تشریح اور وضاحت مسلسل جاری ہے۔ عنوان یہ چلتا پہ مسئلہ الہ دے سمجھن واسطے کہ اللہ دے ماں سوا کس کس چیز نو الہ بنایا گیا، مشرکین نے الہ بنایا، اور ہر پیغمبر نے، ہر رسول نے، ہر نبی نے علیہم صلوات اللہ وسلام اس کی تردید فرمائی، اور کہ ایک اللہ سائیں دی الوہیت دا سبق دیتا، لا الہ الا اللہ۔ یہ مسئلہ اس وقت بہت ضروری ہے کہ ہمارے ملک کے اندر، باقی ملکوں کی گل سنا ہے کدے اپنی گل کروں، اتنا ایک دھوکھا دیتا ویندا ہے کہ شرک نو بند کیتا ویندا ہے اس گل وچ جو بھائی اگے جڑے مشرک تے کافر گزر گئے وہ صرف بتاں دے پجاری ہن، تے ہن بتاں دے پجاری کون، سارے کلمہ پڑھدے، سارے مسلمان، کوئی شرک وغیرہ کوئی نہ۔ ایک دھوکہ ہے۔ میرے دوستوں، بزرگوں، اللہ تعالیٰ ہر انسان کو عقل سلیم عطا فرمائے۔ دنیا دیا ساریا چیزاں پرکھ سکتے ہو، تے دین دا پرکھنا ہی ہر مسلمان تے ضروری ہے۔ نری تقلید، اندھی تقلید نہ ہوئے۔ ہر شے واسطے تساں محقق ہو۔ بازار بھی جو چیز گنو تو کھڑکا کے، وجہ کے، تحقیق کر کے گن دیو۔ ایک کپڑا گھننا ہوئے تو 10 دکان پھر دیو، ایک برتن گھننا ہوئے تو 8 دکان پھر دیو، بڑے محقق ہو۔ لیکن نرے پورے دین واسطے بس میں دوست بزرگو، ترقی دا دور ہے، ہر کوئی نمبر گھدی ویندے، تساں اسے جامد وجود نال کھڑوتے ہو، جامد دماغ نال، جامد سوچ، منجمد ہو گئے ہو۔ تو سب تو پہلے ہر مسلمان تے ضروری ہے اپنے مذہب کی کتاب کو پڑھے، مذہب کی کتاب کو الفاظ ہی پڑھے، اس کا معنی سمجھے، اس کا مقصد سمجھے، اس کی غرض کو سمجھے، جو اللہ سائیں ساکو جو اے تحفہ عطا فرمائے، اللہ سائیں کی فرمائے۔ صرف اے ڈرائے ونجو جو بھائی ایک حافظ قرآن پڑھے تے اثر سنو، بس سن کے تے اللہ اللہ کہے، تبرک طور پہ۔ جی ایک آئی پیر
تو وہ مرید کو سجا کے اڑیا بچہ اڑیا واتے وری مکاری نہ اڑیا بچہ اڑیا اولاد نو قرآن پڑھائے دھیان کرائے مانا نہ پڑھائے اندازہ کر اچھا مانا جو نہ پڑھی دین کی میں سمجھ آسی یہ جو عربی زبان ہے ساری کوئی مادری پدری زبان تو عربی نہیں اس بات سے میرے دوست بزرگوں سب کو پڑھنا پڑنا عربی صرف عربی نحو عربی لغت قرآن مجید دا معنی مفہوم دی گھر سمجھ نہیں پوندی جتنے تے سمجھے سنا ہی تو دین سا کو سمجھنا اور اے عنوان پارے سامنے شروع ہے کئی روز کو مسئلہ چلتا پہ مسئلہ الہ ایک تو سارے لوگ اس مسئلے کو واقف ہی کو نہیں کہ مسئلہ الہ کوئی مسئلہ ہے لا الہ الا اللہ یہ کوئی مسئلہ ہے بس جناب ساری کوشش ہے کہ اللہ کرے ہر مسلمان کلمے پڑھنے والے مرد عورت بڑے چھوٹے نو کلمے دی سمجھ آ وجے اتے دین دی سمجھ آ وجے کہ اللہ کرے مسلمان کلمہ پڑھنے والا شرک تے کفر تو بچ ہوئے کوشش ساری ہے تو مختلف چیزاں تھارے سامنے پہلے بیان ہوئی کہ الہ کینو بنایا گئے انبیاء علیہ السلام نو اولیاء کرام نو فرشتہ نو جنہ نو سورج نو چند نو ستارہ نو حتیٰ کہ گمراہ لیڈر کو گمراہ سرداراں کو اور گمراہ اگوانا کو پیشواں کو گمراہ ملا نو گمراہ پیر نو انہا سارا کو الہ بنایا گئے مولویاں تے پیرہ کو رب بنایا گئے یہ تو مطالعہ کریں جاندے ہو آج تک میں یہ مطالعہ کرے سا کہ جنہیں گمراہ ملا تے گمراہ پیرے اس کو بھی الہ بنایا گئے ان کی پوجا پاٹ بھی تھئیے مولوی تے پیر کو رب بھی بنایا گئے دیکھو آپ یہ بات یہ میرا اعلان ہو گئے کہ بھائی صرف میری تقریر تے بس نہ کی کرو بات گھر چ کے ترجمہ نٹھا کرو بات اتھا چنگا غور فکر نال سوچا مانا مفہوم تو آیتا نوٹ کر گن گئے کرو بل اس تو بعد جی گل سمجھ نہ آئے تو پوچھی کرو اور تھوڑے سامنے میں آیت تلاوت کی تھی 8ویں پارے سورۃ اعراف 8واں پارہ کھولو سورہ اعراف 8واں پارہ دیکھو جی 184 صفحہ جی آیت نمبر 38 آیت نمبر 38 اور سنو اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم قال ادخلوا في قد خلت من قبلكم من الجن والانس في النار اللہ ہمارا جہنم تو بچائیں رب کریم فرمائے ادخلوا فی داخل تھی ونجو وچ جماعتاں دے قد خلت من قبلکم جو تحقیق گزر چکیاں تھاڑے کول پہلے من الجن والانس جنہ دیاں جماعتاں تے انساناں دیاں جماعتاں سن دے پاؤ جنہ دیاں جماعتاں انساناں دیاں جماعتاں تھوڑے کول پہلے گزر چکے ہیں تساں انہاں دے داخل تھی ونجو اللہ کتھے اللہ سائیں فرمایا فی النار اگ دے اندر اللہ اگے بھی جماعتاں داخل تھیاں کولتیاں تساں ہی ونجو میرا اللہ جہنم دے عذاب تو بچائے جیڑے ویلے اے جماعت پچھلی داخل تھی سی دیکھ سن تو اگو بیٹھن اللہ اگو کون بیٹھن توجہ فرمائے اگو او بیٹھن جڑے اتھاں دنیا تے اگوانن خود گمراہن اتے بنا لوگاں نو گمراہ کیتا اللہ او پیشوا او اگوان بھاویں مولوی دی صورت بھاویں پیر دی صورت بھاویں کوئی صورت اگوان جناب اگو بیٹھے نو جماعت توجہ فرمائے اللہ دا قرآن سبق رہے دے کلما دخلت امت لعنت اختہا جن ویلے داخل تھی سی جماعت لعنت کرے سی بھین اپنی نو یعنی ہم مثل اپنی جماعت نو اگو جماعت بیٹھی آئی
جو جو داخل تھی سن تے دیکھ کے سیاں وین یہ تو فلانا بیٹھے یہ تو فلانا بیٹھے فلانا بیٹھے اتھاؤں داخل تھی ون دے نال لان تان شروع تھی ویسی کہ اے لانتیو یہ آئے بیٹھے ہو نا لانتیو اللہ اکبر یہ اندر بت کھڑوتے ہو سن یہ بتہ کو لعنت کرے سن توجہ نال پوری توجہ دے نال سماعت فرماؤ کلما دخلت امت جب داخل ہو سی ایک جماعت لعنت اختہا لعنت کرے سی ہم مثل اپنی نو اگو جماعت بیٹھی ہو سی اے انہاں کو سیان انہاں کو لعنت ہے لعنتیو آئے بیٹھے ہو نا ہے لعنتوں نے آئے بیٹھے ہو اللہ ایویں لعنتاں کریں دے سارے آندے آندے داخل تھی ویسے حتی اذا دارکو فیہا جمیعا حتی کہ جس وقت داخل تھی ویسے وچ جہنم دے سارے اللہ اکبر اگوان بھی انہاں دے تابعدار بھی گمراہ ملا بھی ادا گمراہ مقتدی گمراہ استاد بھی ادا گمراہ شاگرد بھی گمراہ پیر بھی ادا گمراہ مرید اتے گمراہ سردار بھی تے گمراہ ریت بھی یہ سارے دے سارے اندر داخل تھی ویسے قالت اخراہم لأولاہم آکسی پچھلی جماعت انہاں دی واسطے پہلی دے متوجہ فرمائے جی پچھوں گئی ہے جماعت وہ جڑے پہلے داخل تھے بیٹھے انہاں واسطے آخسن اللہ سے کہوں کہ ربنا اے ساڈا رب اور جہنم دے اندر او بھی تے او بھی یہ پچھلی جماعت اللہ کریم کل دعا پئی منگے آخسن ربنا اے ساڈا رب ہاؤلائی اضلونا یہ لانتی بیٹھے انہاں سا کو گمراہ کیتا آئی تو گل سمجھے نہیں پاؤ یہ اللہ دا قرآن ہے مذہب دی کتاب ہے حرام کا گپا کیوں میں سمجھے آپ سن قرآن سے اچھا کرو گل سمجھ آنی پئی دے دعائے منگو کہ اللہ پاک جہنم دے عذاب تو بچائے ذرا نقشہ قرآن ذرا پیش کے دے اس کو توجہ نال سنو میرے دوستو بزرگو اور پچھلی جماعت آکسی پہلی جماعت واسطے کہ ربنا ہاؤلائی اضلونا اے ساڈا رب یہ جڑے بیٹھے نہیں انہاں سا کو گمراہ کیتا فآتہم عذابا ضعفا من النار پس دے تو انہاں بےمانہ لعنتیاں نو عذاب دگنا جہنم دی بھادا ہاں انہاں دے حق اللہ سے انہاں کو دگنا عذاب دے دوڑا عذاب دے جو آپ ہی گمراہ تے ساکو بھی گمراہ کیتا ہے اور سمجھ آندی پئی یہ میں تھوڑے کو پوچھاں ایک گمراہ کرنے والے کون ہوندے مولوی سے پیر سے لیڈر ہوندے کوئی بت اٹھے ہوتے اسے یہ بت گمراہ کریں دے اللہ اللہ کریم فرمائے قال لکل ضعف رب کریم اعلان کے واسطے ہر ایک دے دگنا عذاب پہلا واسطے بھی دگنا عذاب پچھلی جماعت اس واسطے دگنا عذاب دوہاں واسطے دوڑا عذاب ولیکن لا تعلمون لیکن تو کو علم نہیں تو کو سمجھ نہیں عذاب دوہاں کو میں دگنا دے سا اللہ اللہ اور جلے پہلی جماعت سنا پچھلی دا یہ تو سارے واسطے آدن کہ اللہ انہاں کو دوڑا عذاب دے وقالت اولاہم لے اخراہم ان آکسی پہلی جماعت واسطے پچھلی جماعت دے ان او بول سے اگے پچھلی جماعت بولیے نا پہلا واسطے ان پہلی جماعت پہ بول دیے فما کان لکم علینا من فضل بس نہیں ہے تھوڑے واسطے اتیا ساڑے کوئی فضیلت او نا مرادو تساں جو آدھے ہو انہاں کو دگنا اتے ساکو دگنا نہ ہوئے کوئی تساں نہیں آدھے تو وڈی ماں دا کوئی پتر آ گئے تساں آسمان تو ڈٹھے ہو
آکو کوئی فضیلت سارے اتے کونی فما کان لکم علینا من فضل اللہ کریم فرمائے ان جھیڑے نہ لو جھگڑے نہ کرو ڈوہاں کو دگنا عذاب اللہ اور سمجھا کہ معلوم ہویا دنیا دیتے یہ جن لوگ ودن نا جب انہوں گمراہ کریں دن کفر سکھائیں دن شرک سکھائیں دن بیمانیاں سکھائیں دن اللہ اللہ جناب 13واں پارہ سورۃ ابراہیم سورہ ابراہیم 13واں پارہ جی 308 صفحہ 308 آیت نمبر 21 دیکھو جی میدان حشر وچ سارے دے سارے اللہ کریم دے سامنے آوے سن اللہ اکبر اگوان بھی اتے انہاں دے پچھلا بھی سارے اکٹھے تھی وے سن وَبَرَزُوا لِلَّهِ جَمِيعًا سارے دے سارے اللہ کریم دے سامنے آوے سن وقت اللہ کریم دے سامنے آپا دی جھگڑا کرن لگ وے سن اللہ اکبر جی کمزور لوگ جڑے دنیا وچ کمزور سمجھے گئے ہینے لوگ تے کمزور لوگ تے تابعدار لوگ یعنی شاگرد اتے مرید اتے ریت اتے مقتدی اے کمزور اتے مولوی اتے پیر تے استاد تے لیڈر گئے اگوان تے وڈکیرے انہاں دا جھیڑا تے جھگڑا لگ وے سی اللہ کریم دے سامنے اتھے تاں چپ ہوندا مقتدی تلوں تے شرکت کیتی بیٹھا رہندا مولوی جیویں اس دی جت کتریا رہندا پیر جیویں جت کتریا رہندا چپ کر کے شودا بیٹھا اتو تے اکھ بھی اٹھا کے دیکھنا برداشت لیکن جنا قیامت قائم ہو سی میدان حشر وچ اللہ کریم دے سامنے آسن سارے دے سارے گمراہ اور اتھے کمزوراں دی زبان پئی کھل دی اللہ اتھے تا نہیں کھل دی نا اتھے تا گستاخی ہوندی ہے اور اتھے زبان پئی کھل دی توجہ فرمائے وقال الضعفاء آکسن کمزور لوگ تے تابعدار للذین استکبروا انہاں لوگاں نوں جڑے وڈکیرے بنیان اگوان بنیان انہاں کو آکسن کمزور لوگ انا کنا لکم تبعا جناب اساں پھالے تابعدار تے غلام واسے اللہ ہن او کمزور لوگ آکسن شاگرد استاد نو آکسی جی پیر مرید پیر نو آکسی اتے مقتدی مولوی صاحب نو آکسی اتے ریت لیڈر کو آکسی کہ انا کنا لکم تبع جناب تھاڑے تابعدار تے غلام ہاسے اللہ اکبر فَهَلْ أَنْتُمْ مُغْنُونَ عَنَّا مِنْ عَذَابِ اللَّهِ مِنْ شَيْءٍ کیا تساں دفع کرنے والے ہو کونوں اساں دے اللہ دے عذاب وچ ذرہ بھر مہربانی فرماوا عذاب وچ کھڑوتے خدا واسطے تھوڑا جہا عذاب دا دفع کروا دا تھاڑے غلام واسطے گل سمجھا نہیں پئی یہ ہن کمزور لوگ آکھدے اگوانا کو تے بزرگاں کو تے وڈکیراں کو آکھدے کہ تھوڑے تابعدار دے جناب بڑا عذاب ہے مہربانی فرماوا تے کچھ تا عذاب کو دفع قالو او اگوان جواب دے سن لو ہدان اللہ لہدیناکم دیتے اللہ دے ملا دیتے بڑا نامراد ہے نامراد خدا دے ملا دیتے لو ہدان اللہ لہدیناکم جے کر اللہ ساکو ہدایت کیتی ہویا اساں ساکو ہدایت کرواں اللہ ساکو ہدایت نہیں کیتی اللہ ساکو سیدھا راستہ نہیں دکھایا اساں ساکو سیدھا راہ نہیں دکھایا اللہ اللہ یہ سچا کہ جھوٹ ہمارا اللہ کریم تو نبی بھیجن اللہ کریم کتابہ نازل کی دن اللہ کریم علماء پیدا کی دن اور صحیح پیر تے مرشد پیدا کی دن جرا سیدھا راستہ دکھاون والے ظالمات تو انہاں کو وہابی تے گستاخ تے پتھری تے فلان فتوے لا لا جادوگر تے شاعر تے مجنون دے فتوے لا لا اتے پتھر مار مار تے بائیکاٹ کرتے ساری زندگی انہاں دی خراب کر چھوڑی ہے کہ اج تو آ گئے جو میں کو ہدایت ملی کو نہیں
اللہ دے ذمہ دار تے اللہ سا کو ہدایت کیتی ہویا تو اساں تھا کو ہدایت اساں خود ہی گمراہ تے اتے تھا کوئی گمراہ اکے بچے ہن چپ کر کے کھڑوتے رہو باویں چپ کرو تے باویں رو پٹو کوئی جا اپنا سا کو لبدی اللہ ٹھیک ہے آقا لگنے قالوا سواء علینا قالوا لو هدانا الله لهديناكم سواء علينا أجزعنا أم صبرنا ما لنا من محيص اللہ برابر تے سالے بھاویں جزا فضا کروں تے چیکوں تے باکوں تے پٹوں تے یا صبر کر کے کھلوتے رہوں سڑتے رہوں تے جلدے رہوں میاں برابر روون پٹن نہیں کچھ نہیں بندا تے چپ کرن بھی کچھ نہیں بندا مالنا من محیص سارے واتے کوئی جا پنا کوئی نہیں اللہ یہ اللہ دا قرآن سچا دا کہ یہ لوگ ہن جڑے گمراہ کرے دے ہن اتے انہاں دے تابعدار ہی گمراہ ہوں دے اللہ تعالیٰ ہر مسلمان کو صحیح سمجھ نصیب فرمائے وہ آندے مسئلہ تھوڑے سامنے کھول کیا تھی کہ کون گمراہ کریں تے کیویں گمراہ کرے دے وہاں دے تھوڑے سارے مسئلہ ہاں جی کھولو سورہ احزاب 22 پارہ رب کریم نے فرمائے یوم تقلب وجوہہم فی النار 511 صفحہ جی یوم تقلب وجوہہم فی النار مل گئے آیت نمبر 66 511 صفحہ یوم تقلب وجوہہم فی النار جیڑے دہاڑے پھیرے ویسن چہرے انہاں مشرکاں تے کافراں دے وچ جہنم دی بھا دے جہنم دی اللہ اکبر میرا اللہ جہنم دے عذاب تو بچائے جیڑے ویلے منہ دے بار سٹے ویسن جہنم وچ ہن ماتم کرے دن تے ہن رو دن یقولون رو رو کے آکھن یا لیتنا اطعنا اللہ و اطعنا الرسول اللہ یا لیتنا اطعنا اللہ و اطعنا الرسول ہائے کاش کہ اساں اللہ دا حکم مننا ہویا تے اللہ دے رسول دا حکم مننا ہویا ٹھیک ہے ہن رو رو کے جلے جہنم دے وچ امودھے سٹے ویسے منہ دے باہر ہن رو رو کے تے ماتم کر کے یا لیتنا اطعنا اللہ و اطعنا الرسول ہائے کاش کہ اساں اطاعت کیتی ہویا تے حکم مننا ہویا اللہ سائیں دا اتے اطاعت کیتی ہویا تے حکم مننا ہویا اللہ دے رسول دا نہ سا قرآن دی مننی نہ نبی سونے دے فرمان کو مننا نہ نبی دی سنت چلنے جویں سونا کی دا نبی تعلیم فرمائندا اسا انہاں کی دا نہ بنایا جویں سونا عمل سونا نبی تعلیم فرمائندا اسا اویں عمل نہ بنایا وقالو اتے رو رو کے اللہ کریم دے سامنے عرض کرے تھے کہ ربنا انا اطعنا سادتنا وكبراءنا فأضلون السبيل اللہ واہ میرا اللہ ہن رو رو کے اللہ کریم دے سامنے عرض پے کہ ربنا ہن رب یاد ہے آکو ہن رب یاد ہے دنیا تے رب یاد ہے جڑے ہن جہنم دے اندر گئے ہن رب یاد ہے ہن کیا دن آپ دسیں ربنا اے سادہ رب اے سادہ مالک انا اطعنا سادتنا وکبراءنا بے شک اساں حکمنا سادتنا سادت انما سیدی اپنے سرداراں دی اطاعت کی ایسا اپنے سرداراں دی حکم مننا اسا اپنے سرداراں دا وکبراءنا کبرا جمع کبیر دی اسا حکم مننا اپنے وڈکیراں دا واہ ہن خود بنے جہنم دے اندر پہ بنے
اساں اپنے سرداراں دا حکم ملنا، اپنے کبیر تے وڈکیرے تے بزرگاں دا حکم ملنا، او خود بھی گمراہ اللہ سیاں فاضلونا پس گمراہ کیتا سرداراں ساکوں اتے وڈکیراں ساکوں اسانو گمراہ کر چونا السبیلا تیرے سدھے رستے توحید والے کولو۔ گل سمجھ آنی پئی نے؟ کہیں گمراہ کیتا ہے آکو سرداراں، مولوی سردار، پیر سردار، لیڈر سردار، خان ملک سردار، چودھری سردار ہیں، یہ خود بھی گمراہ تے ساکو گمراہ کیتا نے اتے وڈکیراں اتے بزرگاں۔ واہ بھائی واہ، اور انہاں دے حق وچ دعا کرنے ربنا آتہم ضعفین من العذاب، اے ساڈا رب دے انہاں بے ایماناں کو دگنا عذاب۔ واہ دے نہ کو دوڑا عذاب۔ ربنا آتہم ضعفین من العذاب، دے تو انہاں کو دگنا عذاب، والعنہم لعنا کبیرا، اتے لعنت کر انہاں کو کوئی وڈی لعنت جمع کر رکھی بھی اللہ سیاں، وہ وڈی لعنت کر۔ ہاں یہ اوہے جڑے ہن کمزور لوگ ہیں، جڑے تابعدار لوگ ہیں، جڑے پچھوں چلن والے لوگ ہیں، وہ انہاں دے حق وچ بد دعا کہ اللہ انہاں کو دگنا عذاب دے، انہاں تے وڈی لعنت کر جو آپ ہی گمراہ تے سا کوئی گمراہ کیتا ہے۔ بات سمجھ آ نہیں؟ گمراہ کرنے والے کون؟ سردار۔ گمراہ کرنے والے کبرا بدکیرے اگوان، وہ آندن سب چنگا پتہ لگ ویسی جو کون ہے۔ ہولے ہولے مسئلہ تھوڑے سامنے آندا پہ۔ آؤ جناب 23 سبارہ 23واں پارہ سورۃ صافات۔ اللہ اکبر۔ جی یہ 535 صفحہ جی دیکھو 535 آیت نمبر 22 مل گئی جی۔ دیکھو جناب احشر الذین ظلموا وازواجهم وما كانوا يعبدون من دون اللہ۔ اللہ کریم فرشتہ نو حکم فرمائے سی احشروا، اے میرے فرشتے اکٹھا کرو تے جمع کرو۔ اللہ سائیں کہنو فرما الذین ظلموا، انہاں لوگاں نوں جڑے کفر تے شرک کر کے اپنی جاناں تے ظلم کیتا نے، اللہ انہاں ظالماں کو جمع کرو۔ وازواجہم، اتے انہاں دے ہم مثلاں کافراں کو جمع کرو۔ وما كانوا يعبدون، اتے جنہاں دی پوجا پاٹ کریں دے رہے انہاں کو جمع کرو۔ جیرے پوجا کرنے والوں انہاں کو جمع کرو، جن دی پوجا پاٹ کریں دے انہاں کو جمع کرو۔ من دون اللہ، اللہ دے سوا، والفرشتے سارا کو جمع کرے سن۔ توجہ فرمائے بل حکم تیزی فہدوہم الی صراط الجحیم، پس چلاؤ انہاں کو جہنم دے رستے وال۔ اور میدان حشر کو جہنم دے پاسے فرشتے گرز مار مار تے ڈنڈے مار مار انہاں نوں چلے سے رہے سے جلے میں تھوڑے جے چلے سے نا توجہ فرمائے دعا فرمو کہ اللہ جہنم تو بچائے، بہت بری جائے۔ ایویں جہنم دے پاسے ایویں سدھا کرے سے نا پچھو بھی اعلان دے سی واقفوہم، اے میرے نورانی فرشتے ٹھہراؤ انہاں نوں۔ اگے چلائی میں دیو سے نا او ٹھہرو ٹھہرو ٹھہر جاؤ، اللہ سے میں ٹھہر جاؤ۔ قفوہم، کھڑاؤ انہاں نوں، اللہ سے کیوں کہ انہم مسئولون، انہاں کول پوچھ پوچھ تھی منی ہے۔ ہاں ذرا ٹھہراؤ انہاں کو سوال تھیندے۔ ہن کھڑ گئی ہے وات مخلوق، اور او جڑے مشکل کشاں بنائے تے حاجت رواں اوہی کھڑوتے تے جڑے انہاں کو مشکل کشاں سمجھ کے حاجت روا سمجھ کے پکریں دیاں، یہ انہاں دیاں نیازاں دے دین، او بھی کھڑوتے تے او بھی کھڑوتے، ہن سارے اکٹھے کھڑوتے ویندے جہنم تو پے تے ویندن اللہ کھڑا لتا۔ یہ ایک گل میں نہ تو پوچھنی ہے انہم مسئولون۔ اللہ کریم سوال کریں ما لکم
توجہ فرمائے مالکم او گڑا پونے کتھی گیا نے لا تناصرون ایک بے دی امداد کیوں نہ کریں دے. اگر سمجھ آنی بھی نہیں مالکم لا تناصرون او تھانو کیا ہو گیا جو ایک بے دی امداد اتنا تو مشکل کچھ آ سمن کے عادت رواں سمن کے مٹھے ڈھوڑے بنے داویں بکرے تے چھترے دے داویں اتنا تو نیازہ ہو گیا یہ سب کچھ ہوگا اور جناب اتنے تو حکمہ دی امداد واہ جی اور سر جھکے تھی گئے پریشان بھی ہیں پشیمان بھی ہیں شرمندے بھی ہیں رسوا بھی ہیں ذلیل بھی ہیں. اللہ کریم فرمائیں ایک بدی امداد کرنا تا اپنی ذات نے گیا بل هم اليوم مستسلمون. کنتم تعتوننا عن الیمین بے شک تساں ہائے آندے ساڈے کولوں سجے پاسے یعنی بڑی طاقت آندے یہ شام تھیندیاں تے گھوڑے تے کاراں تھاریاں چڑھ پوندیاں نال کتاں دیاں قطاراں ہوندیاں نا مرادو جو فجر تھی ویا توت انو آ ویندیا ہے جو خفتا تھی ویا تے اس پاسوں آ ویندیا ہے انکم کنتم تعتوننا عن الیمین تساں آندے تے آ کے ساکو گمراہ چا کریں جائے جلے اے آکھن نا او ہینے لوگ تے کمزور تے تابعدار جلے آکھن ہن اگوں او جواب قالو نہیں نہیں اسا تھانو گمراہ کو نہیں کیتا بل لم تکونو مومنین بلکہ تسا خود بے ایمان ہاوے. اللہ والا خود ایمان ہائی کو نا ٹھیک ایک بین لڑ گئے چپ کلاش تھی گئی یہ بت بھیڑ دے ودے رہے آئے بہت بہت کار کر دے قوم دا ستیہ ناس کا تڑنے اللہ دا قرآن سنا میں مولوی دا کام آئی تے پیرہ دا کام آئی وڈا کام تا پیرہ دا یہ پیر اے قرآن سمجھاونا کہ جتنی گل پیر دی منی میں دی مولوی دی اتنی گل اور سمجھ آ گئی لیکن وہ بہ کے دکانہ کاٹ کے تعویذاں دی آئیں. اللہ اللہ وما کان لنا علیکم من سلطان اساڈے واتے تھوڑے تے کوئی زور بھی نہیں غلبہ بھی نہیں بل کنتم قوما طاغین بلکہ تساں خود قوم سرکش ہاوے. فحق علینا قول ربنا پس پکا تھیں گے ساڑے ہوتے قول رب ساڑے دا یعنی عذاب والا قول پکا تھی گے میاں انا لذائقون بے شک سار بتا چکھن والے لذت عذاب دی او سن گنو جھیڑے نہ لاؤ فاغوی ہن خود بنے دینا فاغویناکم اسا تھانو گمراہ کیتا ہائی. اللہ فاغویناکم اسا تھانو گمراہ کیتا ہا کیوں انا کننا غاوین خود جو گمراہ سے ہاں اسا خود جو گمراہ سے تھاکو بھی گمراہ کیتا دے جیکر اسا خود ہدایت ہوں دے تھاکو بھی سدھا راہ دکھاؤں گا اسا خود مشرکہ سے خود کافرہ سے فانی مشرک تے کافر بنا دے. رب کریم فرمان فإنہم یومئذ فی العذاب مشترکون پس تاکہ کو سارے دے سارے اس دہاڑے وچ عذاب دے ایک بے دے شریک ہو سے. واہ دعا فرماؤ کہ اللہ جہنم دے عذاب تو بچائے کہ اللہ کفر تے شرک تو بچائے. آؤ جی 22 پارہ سورۃ سبا جی 516 صفحہ جی دیکھو آیت نمبر 31 دیکھو جناب وقال الذين كفروا لن نؤمن بهذا القرآن ولا بالذي بين يديه اگلا حصہ
ولو ترى اذ الظالمون موقوفون عند ربهم ات جے کر دیکھیں آتوں اے مخاطبہ جن میں ظالم لوگ مشرک تے کافر اپنی جان تے ظلم کرنے والے موقوفون عند ربهم کھڑائے ویسے سامنے رب اپنے دے یہ اللہ کریم فرمائے ٹھہر جاؤ ٹھہر ویسے ہن کھڑوتے سارے اللہ کریم دے سامنے کھلوتے یرجع بعضهم الى بعض القول ولیسی بعض انہاں دا طرف بعض دے گل کوئی ایک بار جھیڑا لگ وے واقعی تو بے ایمان تو بے ایمان او تو کافر جھیڑا لگ وے سی یقول الذین استضعفوا للذین استکبروا آکھے نو لوگ جڑے کمزور سمجھے گئے دنیا تے جڑے تابعدارن او آکھے انہاں دی زبان کھلدی پئی للذین استکبروا انہاں لوگاں نو آکھن جڑے وڈکیرے بنیاں کیا آکھن ہن سنو اتھا جرا شاگرد آئی اتھا جرا مرید آ اتھا جری ریت آئی ہائی گمراہ انہاں دے اگوان گمراہ ہن اوے کمزور لوگ آدن کہ لولا انتم لکنا مؤمنین او بے ایمانو جے کر تسا نہ ہوا دنیا تے اسا مومن ہوا ہاں جی دیکھا میں دوستو بزرگو یہ اللہ دا قرآن سارے حال لیندہ پی یہ مولوی دی گل نہیں یہ کہ پیر دی گل نہیں یہ نبی دا کلام نہیں یہ اللہ دا کلام ہے دیکھیں دن قیامت آکھن او کمزور لوگ آکھن لولا انتم جے کر نہ ہو دے تساں دنیا وچ موجود لکننا مؤمنین ہون دے اساں مومن بےمانو تساں جو ہائے کافر تے مشرک جو خدا وے سا کوئی بےمان بنا چھوڑے اج دیکھو کیڑا برا حال بنا کھڑوتا ہے ہن جناب ایک کمزور گل کرے دن ہن وڈکیرے پہ جواب قال الذين استكبروا للذين استضعفوا آکھن وڈکیرے انہاں لوگاں نو جڑے کمزور سمجھے گئے انہاں کو جواب دے دین او کی بکواس مریندے پیو اساں تھانوں گمراہ کیتا نحنو صددناکم عن الہدا کیا اسا روکائیں تھاکو کو ہدایت دے اللہ واللہ اگر سمجھ آدھی بھی یہ ہونے والے کیرہ کا جواب ہے نحنو صددناکم عن الہدا کیا اسا روکا تھانو کو ہدایت دے بعد اذ جاءکم بعد دے جو آ چکی ہدایت تھانے پاس اللہ دا قرآن آیا کتاب آیا اللہ دے پیغمبر آئے سمجھاؤن والے ہدایت دا سامان اکٹھا دیا اساں تھا کو روکا نہیں اساں کو نہیں روکا بل کنتم مجرمین بلکہ خود تساں مجرم ہاوے اللہ اللہ او میرے دوست بزرگو گمراہ مولوی کو مال بنو تو گمراہ پینے کو نہیں تو کیا مدد والے تو مال ویسا مسئلہ صاف ستھرا ہوں آئی کھوتے ہیں اساں تھانوں گمراہ کیتا ہے تساں خود مجرم ہاوے وہ آخر بے ایمان ہو تساں سانو گمراہ کیتا نہ تساں خود بے ایمان آوے گمراہ ہوئے اللہ اللہ جے اے جواب دے سن ہن وقت انہاں ہینا دا جواب سن وقال الذين استضعفوا للذين استكبروا آخر کمزور لوگ انہاں لوگاں نو جڑے وڈکیرے بنیان اتے اگوان بنیان نہ اساں مجرماں سے نہیں بل مکر اللیل والنہار بلکہ تھوڑیاں رات دیاں تدبیراں تے دیہ دیاں تدبیراں کیڑے پاسے ویسے ہائے دیہ کو آوے دیاوے راتی کو آوے دیاوے اذ تامروننا جلے حکم کیتا تساں ساکوں کہ ان نکفر باللہ جو اساں اللہ دی توحید دا انکار کر دیوں اے بے ایمانو تساں ساکوں حکم کیتا ونجعل له اندادا اتے تساں ساکوں حکم کیتا جو اللہ دے شریک اساں بناؤ اللہ رات دیاں تدبیراں تھوڑیاں علیحدہ دیہ دیاں تدبیراں تھوڑیاں علیحدہ تساں ساکوں ایہو سبق دیندے آوے جو اللہ دے نال شریک بناؤ تے اللہ دی توحید دا انکار کرو ہن شرمندے تھی ویسے ہن سارا دے منہ جھکے تھی ویسے ذلیل تے خوار تھی ویسے رسوا تھی ویسے واسر الندامۃ لما رأوا العذاب اللہ اللہ دعا فرماؤ کہ اللہ جہنم دے عذاب تو بچائے آؤ میرے دوستو بزرگو ہن تو آپ کو پتہ لاواں میں
جو گمراہ کون تے کیویں گمراہ کریں دن آ 10واں پارا سورت توبہ سبق پڑھیں دی سورت توبہ 10واں پارا جی 229 صفحہ جی دیکھو 229 صفحہ آیت نمبر 34 مل گئے دیکھو جناب رب کریم نے فرمائے مومنہ کو خطاب کر کے مل گئے نا دیکھو یا ایھا الذین آمنو او مومنو اللہ کی مومنہ کو خطاب فرمائے ان کثیرا من الاحبار والرہبان اللہ ان پکی گل کثیرا کثیرا دا معنی بہت سارا کثیرا دا معنی ایک دو دی گل نہیں کثیرا وڈی بلا جماعت توجہ فرمائے ان کثیرا بے شک بہت وڈی جماعت من الاحبار بڑے بڑے عالماں دی احبار جمع ہیبر جہابر دی بہت بڑا عالم بر رہبان رہبان جمع راہب دی بڑا پیر ہاں جی بہت بڑی جماعت بڑے بڑے عالماں دی اتے بڑے بڑے پیران دی لا یاکلون اموال الناس بالباطل البتہ کھاندے پین کئی قسم مال لوکاں دے باطل طریقے دے نال واہ یہ مولوی دی کلام ہے اللہ دا کلام ہے یہ نبی دا کلام نہیں یہ اللہ دا کلام ہے آپ کریں مومن کو تنبیہ فرمائیے فرمایا یا ایھا الذین آمنو ان کثیرا من الاحبار والرہبان بے شک وڈی جماعت وڈے وڈے عالماں دی تے وڈے وڈے پیراں دی لا یاکلون اموال الناس البتہ کھاندے پین کئی قسم لوکاں دے بالباطل باطل طریقے دے نال کفر سکھا کے شرک سکھا کے بدعات دی تعلیم دے کر کے غلط فتوے دے کر کے فرمایا باطل دے طریقے دے نال کھاندے پین کئی قسم لوکاں دے اللہ اکبر تے اگلا کام وَيَصُدُّونَ عَن سَبِيلِ اللَّهِ آتے روکے دن اللہ دے توحید والے رستے کو لو ہاں جی یہ روکن والے کون اکو بڑے بڑے عالم تے بڑے بڑے پیر اے اگوان تے سردار گل سمجھے دے پہو اللہ اللہ کیویں روکے دن آؤ ذرا اوہار بھی تھی ونجو بڑے بڑے سردار رئیس دنیا دار خان ملک چودھری بڑے بڑے مولوی گمراہ تے بڑے بڑے پیر گمراہ یہ روکے دن کیویں 24واں پارا حامیم سجدہ واہ میرا اللہ تیرے سمجھاواں تو قربا جی آؤ جناب 573 صفحہ 573 آیت نمبر 26 شروع ہو دی بھئی آمنا دلال جناب محمد کریم علیہ الصلوۃ والتسلیم اپنی مٹھی زبان دنال میٹھا قرآن پڑھ کے پہ سنائیں دیان توجہ فرمائے لوگن ہیڑیاں قوماں تے کمزور لوگن غلامن وہ قرآن سن دے پے اتو آ گئے سردار دنیا دار کمینے مشرک تے کافر سردار آ گئے جڑے مجمع ڈٹھا نے پاک پیغمبر علیہ السلام قرآن پہ سنائیں دل توجہ فرمائے یہ سنائیں دے پے کس سے کہانیاں نہ ڈوڑے ٹپے نہیں مائیے تے بگڑوں تے کلیاں نہ اللہ دا قرآن او سردار آگے رولا پالتا نے وقال الذین کفروا اللہ وقال الذین بولو چا سارے
آنکھو چا کافر ہے وقال الذین کفروا آنکھا انہا لوگا نے جنہیں پکے کافرن کیا کہا لا تسمعوا لہذا القرآن نہ سنو اے قرآن جیرا قرآن محمد عربی صلی اللہ علیہ وسلم پڑھ کے سنیں دیکھو تے اے قرآن سنو بھی نہیں اس قرآن دی گل منو بھی نہیں کیا کھا کافرہ سردارہ کا کرشے کرو کنے قرآن کلو اور تھوڑے سامنے گل آدھی جیرا مولوی قرآن تو روکے جیرا پیر قرآن تو روکے جیرا سردار قرآن تو روکے ایہو بیمان کافر ہے کسی نو اللہ دا قرآن کافر آدھا بھی ہے اللہ اور یا گمراہی دا سبب میں جو اللہ دے پیغمبر دے قریب نن ونجن دے دے اللہ دے قرآن دے نیڑے نن آون دے دے قرآن سنا نہیں اتے گستاخ تھیا نہیں واہ جی وقال الذين كفروا لا تسمعوا لهذا القرآن والغوا فيه اتے شور مچاؤ ادی قرات سونا نبی پاک مٹھی زبان قرآن مٹھا پڑھ کے سنائیں دے کہ انہاں سیٹیاں شروع کر دیتیاں انہاں تاڑیاں شروع کر دیتیاں انہاں شور پا دیتا نالے پروپاگنڈا کیتا آکھا لگے اے معاذ اللہ جادوگر ہے معاذ اللہ اے شاعر ہے معاذ اللہ اے کاہن ہے معاذ اللہ اے بہت بڑا جھوٹ ہے تے نالے آنکھ لگے مجنون ہے دیوانہ ہے ادھا عقل ٹھکانے نہیں یہ پروپاگنڈا بھی شروع کرو بیٹا یہ سردار پیا دل ایک تا قرآن نہ سنو بیا پروپاگنڈا کرو بیا دی قرات اندر شور مچا دیو جو قرآن دی آواز دبیسو نا فلعلکم تغلبون تو ڈاڈھے تھی ویسو تے غالب تھی ویسو قرآن دی آواز کو دباؤ یہ کہیں دی کوشش ہے آپ کو کافران دی قرآن نہ پڑھی چاہیے قرآن دا مسئلہ بیان نتی وے قرآن دی آواز کو دبیسو تو سغالب تھی وے جے کر ایک قرآن پڑھدا رہیا بات اے تھوڑے ہوتے ہاں اے کافر دی پوری کوشش ہوگی باویں مولوی ہوئے تے باویں پیر ہوئے تے باویں سردار ہوئے رکین دن اللہ دے قرآن تو اے بڑی علامت ہے جنہا قرآن دے درس تو روکے قرآن دی تعلیم تو روکے قرآن دی اشاعت تو روکے آخوے بڑا کافر ہے ٹھیک ہے اللہ کریم کے فرمائے فَلَنُذِيقَنَّ الَّذِينَ كَفَرُوا عَذَابًا شَدِيدًا میں کو اپنی ذات دی قسم البتہ چکھے ضرور بھی ضرور کافرانو عذاب سخت جرے قرآن تو رکین کافر میں انہاں کو سخت عذاب چکھے سا وَلَنَجْزِيَنَّهُمْ أَسْوَأَ الَّذِي كَانُوا يَعْمَلُونَ البتہ ضرور بھی ضرور سزا دے سوچا کو بہت بری سزا اس عمل دی جرا عمل پائے گے اللہ سیاں کیڑی سزا ہے تو فرمائے مولا کریم فرمائے ذالک جزاء اعداء اللہ اے سزا خدا دے دشمنہ دی خدا دا دشمن کون ہے اکو جرا قرآن کو لوں ہاں مسئلہ خوب سمجھو ذالک جزاء اعداء اللہ اے سزا اللہ دے دشمنہ دی کیڑی سے فرمائے النار جہنم دی آگ اللہ دے دشمن دی سزا اللہ کا دشمن ہو جنا قرآن تو روکے فرمایا جہنم دیا گو سواتے تیارے لہم فیا دار الخلد واسطے اڑان دے وچ اس اگ دے ہمیشہ دی حویلی تیار جزاء بما کانوا بآیاتنا یجحدون اے سزا جڑی ملدی پئی بسبب اس گل دے جو ہن ساری آیتاں دا انکار کریں دے قرآن دے نال دشمنی آئی اکو دشمنی آؤ اور جہنم گئے وہ روکن والے بھی تے جڑے قرآن نن سن دے تے روک گئے وہ بھی دوئے جہنم گئے جڑے جہنم رسید تھی گئے اور اتھے ہوں انہاں دی زبان کھل دیئے توجہ فرمائے وقال الذین کفروا اتھے وقال الذین وہ کونن اکو سردار ہوں اے کونے اکو ریت ہینے پچھلاگ تابیدار جن انہاں دی گل من کے تے قرآن کو چھوڑ دیتا نے توجہ فرمائے اور انہاں دی زبان کھلتی پئی وی وہ کھڑوتے دوئے جہنم دے بھی اللہ ہمارا جہنم تو بچانے
اور انہاں دی زبان پئی کھل دی وی آدھے ربنا آئے ساڈا رب آرینا دکھا تو اسانو اللہ زینے اوڈوں ٹولے تے دو جماعتاں اولانا جنہ ساکو گمراہ کیتا ہاں اللہ سیاں وہ مولوی وہ پیر وہ سردار جرا کافرائی تے گمراہی جائے ساکو گمراہ کیتا تے قرآن کو روکا وہ مولوی پیر سردار دکھا رب کریم فرمائے دوئے جو جہنم دے اندر کھڑو تو کیا کریں جو دیزے کی ہو اکے نہیں اللہ ایک ارمان ہے ساڈا ایک حسرت ہے ساڈی ایک ساڑے دل دا اکے کیڑا اکے اللہ نے دکھاویں آنا اللہ او کون من الجن او جنہ دی جماعت آئی تے انسانہ دی جماعت آئی واہ جڑے سانو گمراہ کرنے والے جن شیاطین بھی ہن آتے انسان بھی ہن اللہ وہ دو جماعتاں ساکو دکھا اکے کی کریں دیو آکن لگے نجعلہما تحت اقدامنا انہاں کو پیرا تلے لتاڑ دیو واہ جی وہ سنتے پہ میں دوست بزرگوں کہ اللہ دے قرآن دے الفاظ نجعلہما تحت اقدامنا روند دے انہاں کو تلے قدمہ اپنا دے اللہ سیاں دکھا نہ ساکو گمراہ ملا تے گمراہ پیر تے گمراہ لیڈر جو سارے دل دی حسرت ارمان مٹا کیویں انہاں کو پیرا تلے دے کو لتاڑ دیوں تاکہ جھکا دے جھکے ذلیل تھی ونے لیکونا من الاسفلین تاکہ ہو دون دوئے ٹولے اسفلین سارے جھکا تو جھکے تاکہ نکل بھی نہ سکیں اللہ سیاں ساری اس حسد کو پورا کر دیکھیں اور جہنم دے اندر اللہ سائیں کو دعائیں منگ جا اللہ سب گمراہ ملا تے گمراہ پیر دکھا انہاں کو سب پیرا تلے لتاڑ دیو میرے دوستو بزرگو کہ اللہ دا قرآن سچیاں سچیاں خبرانے دا پہ کہ تاجر گمراہ ملا تے گمراہ شرک دی تعلیم دے دے غیر اللہ دی تعلیم پکار دی تعلیم غیر اللہ دے سامنے سجدے یہ غیرہ دے نا دی نظر نیاز سے منل آپ ہی کھان دے بنا کو کھویں دے ترغیبانے دے نالے قرآن دے دست رکیں دے قرآن نہیں پڑھانے دے قرآن نہیں سنانے دے سمجھو کہ ملا تے پیر گمراہ اس کو دنیا تے ہاتھ ونجو نہیں تو دل قیامت دے اے ارمان وقت ہوشی اللہ تعالیٰ میں کو بھی تو سارے حضرات نے کفر تے شرک اللہ تو بچائے اور گمراہ کو بچائے وآخر دعوانا الحمدللہ رب العالمین اللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم امن خلق السماوات والارض وانزل لكم من السماء ماء فأنبتنا به حدائق ذات بهجة ما كان لكم أن تنبتوا شجرها أإله مع الله بل هم قوم يعدلون صدق الله مولانا العظيم اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد محترم بزرگوں، دوستو، نوجوان ساتھیو، عزیز بھائیو، آپ حضرات کی خدمت وچ مسئلہ الہ دی تشریح مسلسل جاری ہے۔ کئی عنوان تھوڑے سامنے اس مسئلے دے بیان ہو چکے،
اور مسئلہ الہ نو سمجھنا ہر مسلمان تے فرض ہے. یہ صرف کوئی مولویاں دا مسئلہ نہیں بھائی مولویاں دا مسئلہ ہے مولوی جانن یا پیراں دا مسئلہ ہے پیر جانن نہ. ہر مسلمان تے کلمے دا معنی جاننا اس کو پہچاننا بعد اوہی ایمان یقین رکھنا ہر مسلمان تے فرض ہے. کہ کئی لوگوں کے دل میں یہ خیال آتا پہلے جڑے کافر گزر گئے وہ اللہ سے کو نہ مندے کہ ہاں دے دل یہ خیال آتا بھائی شرک جے رہے وہ صرف اس چیز کا نہ ہے کہ مٹی دا بت لوہے دا بت لکڑی دا بت بنا کے سامنے رکھو اس دے سامنے سجدہ کرو اس دے چڑھاوے چڑھاؤ تا شرک ہے. جو بت دی اگر پوجا پاٹ نہ ہوئے تو ول شرک نہیں. یہ عام طور سے جڑا دھوکھا دیتا ویندے سارے ملک پاکستان دے وچ وہ ایہو دھوکھا ہے کہ بات اصل کوئی بتاں دے پجاری ہیں مشرک کافر کا وہ ہو یا بتاں دا پجاری ہو. اور پھر مسلمان نو یہ پتہ ہی کو نہیں جناب نبی کریم صلی اللہ علیہ وسلم دے نال مشرکین مکہ دی دشمنی جھگڑا وہ کیڑے مسئلے تے آئی. نماز دا مسئلہ روزے دا مسئلہ حج دا مسئلہ زکات نامے دا مسئلہ کیڑے مسئلے اتنے جھگڑا آئی جھیڑائی. جناب نبی کریم صلی اللہ علیہ وسلم کو جو نبی نہ مندے تے رسول سچا نہ مندے وہ کیڑے مسئلے دے پیچھے. قرآن مجید کو سچی کتاب نہ مندے تو کیڑے مسئلے دے پیچھے. تو وہ یہ بہت سارے مسئلے یہ بیان ہو گئے کہ مشرکین مکہ اللہ کریم دے وجود دے قائل اللہ دی ذات دے قائل اللہ کریم دی ہستی دے قائل اللہ سے کو خالق مالک اور صفات اللہ سے دے منن والے یہ ساری گلاں دے باوجود وہ پھر بھی مشرکان تے کافر ہیں. تو اللہ صحیح کو اپنی صفات دی حق منن تو بعد بھئی اللہ دی پھر وہ اللہ دی مخلوق وچ انبیاء علیہ السلام نو اولیاء کرام نو فرشتہ نو جنہ نو مردہ نو زندہ نو وہ الہ آ گیا. تو کیا دیا الہ وصف الوہیت انہوں کو دے دیا. اور جھگڑا تے جھیڑا وہ مفصل گزر چکا ہے جو انہوں دا جھگڑا جھیڑا مسئلہ لا الہ الا اللہ اور انہوں دا مطالبہ آئی کہ اگر اس کتاب اے لا الہ الا اللہ ہے تو ول اے کتاب سچی نہیں اور تو رسول سچا نہیں. جدہ اس مسئلے کو کتاب جو کاٹ چھوڑو ول کتاب بھی سچی تے تو رسول بھی اور سمجھے کہ نہیں. تو یہ مسئلے پہلے دیکھ چکے ہو. بات عنوان یہ چلتا رہی ہے بھئی کیڑی کیڑی شے کو الہ بنایا گیا. تو وہ تھوڑے سامنے آیات آیاں کہ اللہ دے نبیوں کو الہ بنایا گیا اللہ دے ولیاں نو جنہ نو نیک پیراں نو اور گمراہ ملا نو تے گمراہ پیراں نو تے گمراہ نواباں نو ان سارا نو حتیٰ کہ جنات تے ابلیس نو بھی الہ بنایا گیا. یہ دیکھ چکے ہو. آج تھوڑے سامنے مسئلہ الہ دی تشریح آسی الہ دیاں صفتاں بیان کی تھی. ویسے ایک معنی عام طور تے پڑھے لکھے حضرات بھی آن گئے بھائی الہ دا معنی معبود. الہ دا معبود کی تے جان چھٹ گئی. نہیں بھائی الہ دا معنی معبود بھی ٹھیک ہے لیکن اس دا معنی اپنی سرائکی دی وچ اپنی پنجابی چ معنی کروں جو الہ جویں السما آسمان الارض زمین ہر جہل بھی سمجھے مرد بھی سمجھے عورت بھی سمجھے ایویں الہ دا معنی پنجابی دے سرائکی الہ کئی کو آدن. ہن الہ بھی عربی دا لفظ ہے تے معبود بھی عربی دا لفظ ہے. الہ بھی صیغہ صفت دا تے معبود صیغہ صفت دا اسم مفعول اتے وقت کئی کئی انج آدن کہ نہیں کوئی لائق عبادت دے نہیں کوئی لائق تو یہ دو لفظ آ گیا. ایک لائق ایک عبادت. وہ لائق دے وہی عربی دا لفظ ہے لیاقت المحفوظ ہے وہ اسم فاعل دا سیگا تے عبادت وہ مصدر ہے وہ بھی عربی ہے. تو کوشش یہ ہے
جو بھائی الہ دا مانا اپنی سرائکی تے اپنی پنجابی کی دوائی الہ کہیں کو آتے اور سمجھ آ گیا. تو اللہ کریم نے قرآن پاک دے اندر الہ دیاں صفتاں بیان کیتیں. جناب مولانا حسین علی رحمت اللہ علیہ حضرت شیخ القرآن اللہ دے کروڑ آرام کا نال انہاں سارے واسطے ایڑی محنت کیتی نے ارک ریزی کیتی نے سارے واسطے کولا حلوہ بنا رہے تھے بارش. ہاں کولا بھت سمجھیں تو کہیں کو آدھیں کولا ہمیں بھی سٹو تے سنگ وچ اڑے کو نہ لگا ونے. میں تو خدا دی کرم او حلوہ بھی اتنا کولا نہیں ہے مسئلہ کولا سارے واسطے تے نرم بنا دے. اللہ اکبر. تو اس سلسلے وچ اج تھوڑے سامنے الہ دیاں صفتاں جو اللہ دا قرآن بیان کردا ہے وہ بیان کیتے ہوئے تو مطالعہ کرے سو. چنانچہ 20واں پارہ سورہ النمل پہلا صفحہ. جی صفحہ رسایا کرو. ہاں پہ کچھ 457 صفحہ مل گیا نا. اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم. امن خلق السماوات والارض وانزل لكم من السماء ماء فأنبتنا به حدائق ذات بهجة ما كان لكم أن تنبتوا شجرها أإله مع الله بل هم قوم يعدلون. رب کریم نے اپنی صفات بیان فرمائی اتے پوچھا نبی علیہ السلام کو حکم ہوا میرا سونا ذرا برادری کو پوچھ جڑے میرے شریک بنے دیکھو تے نہ تو پوچھ